ارائیں قوم دی کثیر تعداد پاکستان وچ پائی جاندی ہے، جنہاں دی کل تعداد 1 کروڑ ہے۔ ایہہ ہندوستان تے پاکستان وچ پائے جاندے نیں۔ انہاں دی زبان پنجابی تے مذہب اسلام ہے۔ معزز سامعین، برصغیر دی واحد قوم ارائیں ہے جو کہ سارے دے سارے مسلمان نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا نام ہے خرم سولہ۔ تسی ویکھدے پئے میرا یوٹیوب چینل جس دا نام وی خرم سولہ۔ ذات پات ساڈی تے ساڈے قبیلیاں دی پچھان واسطے بنائی گئی۔ انہاں ذاتاں دا ساڈے دین اسلام نال کوئی تعلق نہیں۔ سارے انسان برابر نیں، سارے انسان حضرت آدم علیہ السلام دی اولاد نیں، اور کوئی انسان دوجے انسان توں وڈا یا نکا نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے آخری خطبہ حجۃ الوداع چ فرمایا ہے، کسی عربی کو کسی عجمی پہ کوئی حیثیت حاصل نہیں، فوقیت حاصل نہیں، اور کسی عجمی کو کسی عربی پہ کوئی فوقیت حاصل نہیں۔ اسی طرح اللہ تعالیٰ قرآن مجید چ فرماندا ہے، اللہ تعالیٰ کے نزدیک تم میں سے بہترین انسان وہ ہے جو متقی ہے۔ سامعین، تاریخ وچ کسی ذات نے وی کوئی وی بہادری دا کارنامہ سر انجام دتا ہے تاں اس ذات دے باشندے جیہڑے اس ذات نال تعلق رکھدے نیں یا دوجیاں ذاتاں دے بندیاں انہاں دے بارے چ معلومات جانن دی تجسس رکھیا، خواہش رکھی۔ اسی ایہہ ویڈیو تہاڈے تک تاں لے کے آئے ہاں کہ تہاڈے نال ارائیں ذات دے کجھ بہادری دے قصے، کجھ انہاں دی ایسی معلومات شیئر کریے جیہڑی تہانوں اس توں پہلے پتہ نہ ہووے۔ نال گل کرساں کہ جناب ارائیں ذات دا ناں ارائیں کیویں پیا، نال تہانوں دساں گے کہ انہاں نوں مہر تے ماہر کیوں آہدن تے انہاں کس طرح اپنا ڈنکا وجایا اور کس طرح اج وی انہاں دا ڈنکا وجدا ہے۔ ویڈیو شروع کردے ہاں، لیکن اس توں پہلے جے تہانوں میری ویڈیو پسند آوے، میری معلومات تہانوں چنگی لگے تاں کمنٹ باکس دا استعمال ضرور کریو وی مثبت کمنٹ واسطے۔ نال میری معلومات چ اگر کوئی تھوڑا جیہا فرق وی ہو جائے، اتے تھلے ہو جائے، کیونکہ اسی ایہہ معلومات انٹرنیٹ توں اکٹھی کردے ہاں، کتاباں توں اکٹھی کردے ہاں، مختلف روایات توں اکٹھی کردے ہاں، کوئی کمی پیشی ہووے تاں اوہدے ناراضگی نہیں کرنی۔ اسی پوری کوشش کیتی کہ تہاڈے تک اک اچھی معلومات اپڑائیے۔ تسی ویڈیو پوری ویکھنی ہے۔ ویڈیو پوری ویکھن توں بعد جے تہانوں کوئی دل منے، تہاڈا دل منے کہ یار اس بندے اچھی معلومات دتی ہے، میں تہانوں فورس نہ کردا۔ تسی جا کے سب توں پہلے میرے چینل نوں سبسکرائب کرنا، ایہہ تہاڈی سپورٹ ہونی میں ایز اے پنجابی۔ بعد تسی ویڈیو نوں لائک کرنا، دوست احباب نال میری ویڈیو نوں شیئر کرنا۔ چلو اج دی ویڈیو شروع کردے ہاں۔ تاریخ قوم ارائیں دے مصنف علی اصغر چوہدری اپنی کتاب وچ لکھدے نیں کہ ارائیں برادری دے آباء و اجداد ملک شام دے اک علاقے ارحیہ دے وچ رہن والے ہن۔ تاریخ وچ ارائیں قوم دے پس منظر دے متعلق مختلف روایات نیں، لیکن ہک گل جیہڑی انہاں ساریاں دے وچ متفق ہے، او ایہہ وے کہ اس قوم جیہڑی ہے عربی النسل ہے، جیہڑی 712 دے وچ محمد بن قاسم نال ہندوستان چ داخل ہوئی۔ ارائیں اردو زبان دا لفظ ہے تے اس نوں پنجابی وچ ارائیں آکھدے نیں۔ مطلب جدوں اردو چ پڑھدے ہاں تے اتے الف دے ال مدہ ہوندا ہے، جدوں پنجابی چ پڑھدے ہاں تے ال مدہ کوئی نہیں ہوندا۔ اردو والا ارائیں دا معنی کاشتکار یعنی زمیندار ہے۔ پنجابی والا لفظ ارائیں دا اصل عربی دا لفظ ارائیں ہے، جیہڑا کثرت نال استعمال ہون دی وجہ توں اردو والا ارائیں بن گیا، جس نوں حرف عام دے وچ ارائیں آکھدے نیں۔ صدیاں تک غیر عرب علاقے وچ رہن دے نال نال مقامی آبادیاں دے نال گل بات کرن نال ملن جلن دی وجہ توں ارائیں جیہڑے اپنی عربی زبان چھڈ کے عجمی بن گئے، اوتھے انہاں برصغیر دے وچ لوکل زباناں تے وی گہرا اثر چھڈیا۔ ایہی وجہ ہے کہ برصغیر دی زباناں وچ ڈھیر الفاظ، ڈھیر سارے عربی لفظ شامل نیں۔ مقامی لوکاں نوں عربی دا لفظ ہے دا اصل تلفظ کرنا مشکل آہی تے لفظ ارائیں، مطلب کہ ایہہ جتھوں آئے ہن اوہدا ناں ارحیہ آہی، انہاں نوں ہندوستان چ اراہی آکھیا گیا، فیر زیادہ بولن دی وجہ توں جا کے ارائیں بن گیا۔ ہن تہانوں دسدے ہاں مہر دے بارے چ، ماہر دے بارے چ۔ ایہدے وچ وی کافی روایات نیں، لیکن دو جیہڑیاں روایات نیں او تھوڑیاں مستند نیں۔ پہلی روایت چ آندا ہے کہ جیہڑا مہر ہے یا ماہر ہے، اس دا مطلب ہے سورج۔ مہر ماہ، ماہ آہدن چن نوں، مہر آہدن سورج نوں۔ تے پرانے زمانے جیہڑے قبیلے دے سردار ہوندے، اس نوں مہر آہدے ہن۔ ایہہ آتش پرستی دے دور دی گل ہوندی پئی کہ جیہڑا قبیلے دا سردار اس نوں مہر آہدے ہن۔ بعد چ فیر ایہی اگے ٹرانسفر ہوندا گیا تے ایہہ مہر توں فیر ماہر بنیا۔ ایہہ زیادہ تر جیہڑا ماہر ہے او ارائیاں نال وی لگدا ہے، لیکن اصل ماہر جیہڑا او جٹاں واسطے استعمال ہوندا ہے، ارائیاں واسطے صرف مہر استعمال ہوندا ہے۔ تے اوہ قبیلے دے سردار نوں مہر آکھدے ہن، جیہڑا انہاں دے قبیلے دے سردار ہوندے ہن۔ تے دوجا جیہڑا وے مہر، اوہ آہدن عربی النسل دے جنگی گھوڑیاں عمر دے حساب نال وکھرے ناں توں پکاریا جاندا ہئی۔ کجھ سالاں توں بعد ارائیں قوم دے لوک مشرقی وسطی پنجاب دی طرف چلے گئے۔ وقت دے نال نال انہاں دیاں اگلیاں نسلاں دے لوک پورے برصغیر دے وچ پھیل گئے۔ ہک روایت دے مطابق انہاں نوں آلِ ذرین وی آکھدے نیں تے ہک ہور روایت دے مطابق انہاں نوں حضرت یعقوب علیہ السلام دے خاندان وچوں وی آکھدے نیں۔ میرے پیارے ویکھن آلیو، ارائیں اوہ قوم ہے جیہڑے اسلامی جھنڈے دی حفاظت تے مامور ہوندے سن۔ اس فتح دے نشان آلے جھنڈے دا ناں آریہ ہوندا ہائی۔ ارائیں قوم دیاں ڈھیر ساریاں گوتاں نیں، لیکن میں چند مشہور زمانہ گوتاں دا ناں تہانے تے دسن لگا، جنہاں چنڈو، چاچڑ، ڈھاڈے، ڈینگے، ڈھولے، رامے، لبانے، چٹانے، مند، ملانے، کٹار بند، بھیمن، قوالی، ککھرو، گیلن، ملتانی، نین، چٹائے، رتے، قطب شاہی۔ میرے پیارے ویکھن آلیو، جیویں ارائیں قوم نے برصغیر دے وچ اپنے ناں دا ڈنکا تے اپنا لوہا منوایا، انج ہی اج دے دور وچ وی ارائیں قوم نے پاکستان چ وی اپنے ناں دا ڈنکا وجاندی پئی تے لوہا منواندی پئی۔ اج میں تہانوں دسدا کہ ارائیں قوم دے جیہڑے مشہور زمانہ افراد نیں، اج وی پاکستان چ انہاں دا ناں وجدا ہے۔ سب توں پہلے سابق چیف آف آرمی سٹاف، جیہڑے سابق صدر پاکستان وی رہ چکے نیں، جناب جنرل ضیاء الحق صاحب، جنہاں نے 11 سال پاکستان تے حکومت کیتی۔ اس توں بعد سابق D G I S I general Ahmad شجاع پاشا صاحب، اس توں بعد جناب سابق گورنر پنجاب میاں محمد اظہر صاحب، اس توں بعد مشہور زمانہ ٹی وی اینکر تے نیلام گھر توں شہرت پان والے جناب طارق عزیز مرحوم صاحب، میاں خلیل الرحمان شراک پور والے، چوہدری محمد علی سابق وزیر اعظم پاکستان، سابق امیر جماعت اسلامی میاں طفیل احمد صاحب اور حضرت عنایت شاہ قادری مرشد بابا بلھے شاہ صاحب اور مشہور زمانہ کنگ آف سوئنگ محمد وسیم اکرم، جیہڑے پاکستان ٹیم دے سابق کپتان وی رہ چکے ہن۔ نال اج گل کرنی ہے ارائیاں تے لگن والے الزامات دی۔ پہلا الزام انہاں تے ایہہ لگدا ہے کہ مطلب تک دے بیلی نیں۔ انہاں دے بارے وچ اک پنجابی دا محاورہ وی ہے کہ ارائیں تے مطلب تائیں، لیکن اس دا اصل مطلب ایہہ وی ہے کہ اپنے کم نال کم رکھدے نیں تے اپنا مقصد تے اپنی منزل تے نظر رکھدے نیں۔ انہاں تے دوجا الزام ایہہ لگدا ہے کہ بڑے کنجوس ہوندے نیں۔ اس دا جواب کجھ انج ہے کہ بندہ اپنی چادر ویکھ کے اپنے پیر پھیلاوے۔ اس دے وچ کی غلط ہے کہ بندہ جتھے ضرورت ہے اتھے پیسے لاوے، لیکن جتھے ضرورت ہووے ارائیں پیسہ خرچن توں پچھے نہیں ہٹدے۔ انہاں تے اک الزام ایہہ وی لگدا ہے کہ کسے دے لگدے نہیں یا کسے دے سجن بیلی نہیں۔ اس وچ اصل مسئلہ ایہہ وے کہ فطری طور تے جلدی توں جلدی کسے تے اعتبار نہیں کردے۔ انہاں دے بارے وچ اک الزام ایہہ وی لگدا ہے کہ ایہہ لڑائی ویکھ کے میدان چھڈ کے نس ویندے نیں تے لڑائی جھگڑے توں اپنے آپ نوں بڑا دور رکھدے نیں۔ ایہدے بارے چ ارائیاں دی روایت ہے کہ ایہہ آہدے نیں کہ جدوں بندہ دماغ نال بندے نوں مار دے سکدا ہے تاں اس نوں سوٹیاں دی کیہڑی لوڑ ہے؟ گڑ کھا کے اگر بندے نوں بندہ مار لوے تاں اس نوں زہر دین دی کیہڑی لوڑ ہے؟ انہاں دے آباء و اجداد نے اتنیاں جنگاں چ حصہ لیا ہے۔ انہاں دے نزدیک امن ہی انہاں واسطے بہتر حل ہے۔ ارائیں تے پیازاں دا وی اک الزام لگدا ہے، لیکن ایہہ وی غلط الزام ہے، کیونکہ سبزی دی پیداوار وچ انقلاب برپا کرن والے وی ارائیں نیں، جس دے وچ پیازاں دے نال دوسریاں سبزیاں وی آندیاں نیں۔ میں پوری کوشش کیتی کہ تہاڈے تک اک اچھی ویڈیو لے کے آواں۔ جگہ جگہ توں تھوڑی تھوڑی معلومات اکٹھی کیتی، اس دا سارے دا مکسچر تہاڈے اگے رکھیا کہ ارائیں ذات دی کے ہسٹری ہے، مہر تے مہر کیوں آہدے نیں، ایہہ کتنی پرانی ذات ہے، انہاں نال کے کے مسائل ہن۔ میں پوری کوشش کیتی۔ نال تہانوں وی نکی جہی گل دس چھڈاں کہ ہر ذات صدیاں پرانی ذات ہے۔ بالکل ایکوریٹ تسلی بخش جیہڑی ہسٹری ہے نا، اوہ ملنا ناممکن ہے، کیوں ہر بندے دی اپنی روایات نیں، ہر بندے اپنے حساب نال ذات پات the history لکھی ہوئی۔ تے وت وی پوری کوشش کیتی تہاڈے تک اک اچھی ذات the history پڑھائی جائے۔ کوئی غلطی کوتاہی ہوئے تے اوہدے واسطے معذرت۔ کسے دی دل آزاری واسطے ویڈیو نہیں بنائی، ایہہ وی معلوماتی ویڈیو آہی۔ تے تہاڈی سپورٹ میں لازمی چاہیدی۔ تساں ویندی وار جیہڑا نا میرے چینل نوں سبسکرائب کر کے میری ویڈیو نوں لائک ضرور کرنا ہے۔ تھلے کمنٹ تساں دسنا ہے، اپنی معلومات دا تساں لازمی اظہار کرنا ہے کہ ایہہ معلومات اس دی بھئی ایہہ ہسٹری آہی، تہاڈے کول ایہہ غلطی ہوئی۔ ایہہ دسن چ کوئی پابندی نہیں ہے۔ دعاواں چ مینوں یاد رکھیا۔ رب راکھا۔